ہے ساری دنیا تے ساری دنیا تے ساری ساری دنیا تے پھر کے میں تکیا انہیں کہا جڑے اس دے منکر ہو آؤ گل غور نال سن لو کرنی تو اپنی ہے لیکن اگے راہ کوئی نہیں ساری دنیا تے پھر کے میں تکیا ساری دنیا تے پھر کے میں تکیا علی جے عشاء کوئی نہ ساری دنیا تے اگے ملکوری پڑھ دیان میں نہیں پیادا 18 ذلج پلانا دے ممبر تے کھڑ کے رسول پھرادا حجا کے حکم الہی نال پیادے ساری دنیا تے پھر کے میں تکیا ساری دنیا تے پھر کے میں تکیا علی جے عجا کوئی نہ ساری دنیا تے ایو جنتانو سدھا جاوے دوستا ایو جنتانو سدھا جاوے دوستا اور ستارہ کوئی نہ ساری دنیا تے اچھا کہ بولو حیدری مسئلہ بات رہے چکری آلے ہو جشن لے گئے میرے تو اگے ٹر گئے ہو او جڑے اتھے مکرین اوہی ٹولا رلکدہ اتھو مکرین نا اچھا مکرن آلے نو پتہ ہوندہ ہے میں نہ حق کی پیا کر گیا حق دی اتنی کو طاقت ہے جڑا اس نو چھوڑ دے وہ چھوڑن آلے دی اے بدقسمتی ویکھو انہوں پتہ ہوندہ ہے کہ میں حق دارا چھڑ دی جنت دی چیک پوسٹے باروں آئین فرشتے آکھا ہے در ماسی دی جنت جے طور پہ اتھے راجے علی دے پتران دا جڑے اتھے مکرے ہو ہونے حساب تا جنت نہیں تے اتھے یوٹن نمازاں روزے حج زکاة فرشتے آکھا اتھے یوٹن لوتے ہو سدھے دو زکاة انہیں آکھا جنت کیوں نہیں جا سنگدہ جنت کیوں نہیں جا سنگدہ میری نمازاں میرے روزے میرے حج دے کلومیٹر ہی لکھیں پھر بھی جنت کیوں نہیں جا سنگدہ فرشتہ منکر علی دے منہ تے چاٹ مار کے پیا دے پڑھیا نمازاں نالے حج تے بھی گئے ہو پڑھیا نمازاں نالے حج تے بھی گئے ہو پڑھیا نمازاں نالے حج تے بھی گئے ہو چندہ دین دے رہے ہو اٹھ پیر روزے رکھے چندہ دین دے رہے ہو چندہ دین دے رہے ہو پر پھول تو نہیں پار لنگ سنگ دے پر پھول تو نہیں پار لنگ سنگ دے علی دی بلا کوئی نہ ساری دنیا تے سلام ہے توڑے ہاتھ بسم اللہ کرا ہاتھ چاک بولو حیدری اے فیصلہ نبی کی پھر سناواں انجھے سن سو میں تو انہوں سید ہونے دے ناتے گل دس دے حق جشن منان دا تسی ادا کر دیتا ہے اگے ہون تو اڈا بونس شروع ہو گئی ملک صاحب پڑھ دیاں دشمن علی دے منہ تے چاٹ مارے فرشتہ پیا دے پڑھیا نمازاں نالے حج تے بھی گئے ہو پڑھیا نمازاں نالے حج تے بھی گئے ہو اٹھ پیر روزے رکھے چندہ دین دے رہے ہو چندہ دین دے رہے ہو پر پھول تو نہیں پار لنگ سنگ دے پر پھول تو نہیں پار لنگ سنگ دے علی دی ولا کوئی نہ ساری دنیا تے اور نعرہ سناؤ کائنات امیر دا سارے گواہی دیو میں بھائی فرق تو لے کے بابا جی تو لے کے
چودھری مظہر صاحب دیگر ازادار مولا حسین دے عزت امام حسین دا ذاکرہ مظلوم دا پیو پتران دا زوارا علی اکبر دے ماتمی دا نوکر میرا حق بن دے اس پاک ممبر تو توڑیاں ماما دی عزت نو سلام کر جے میں ذاکرہ کریڈٹ ہے میری ماں نے تو سازادار ہو کریڈٹ ہے توڑیاں ماما نے میں نہیں رسول غدیر تے دسے ماں چنگی ہو سی تا علی پچ سی ورنہ کھیڑی کوئی نہیں ریاکاری اللہ تے دے سسٹم ہی نہیں اے تو منو تے آج بھی ہور بن دے وڈا جا اجتماع اے شیر میرا دل اینج کر دیتا سی میں جدو اے شیر سنے ملک صاحب داتے اے دی وجہ تو میں قصیدہ شروع کیتا وڈا جا اجتماع مولانا صاحب ممبر تے فرما رہے ہیں ہر ماں دے پیر تھلے جنت ہے ملنگ دا گزر ہویا قصیدہ منظر کشی کا نام ہے فقط رٹے دا نام نہیں محسوس ہوئے لطف آوے تو پھر پڑھتا ہوں کرنا میں نہیں پڑھتا کوئی چیز ملنگ ممبر تے سٹیج تے آگیا کوئی اجتماعی سٹیج تے آئے قبلہ کیا فرما رہے ہو ہر ماں دے پیر تھلے جنت ملنگ دے مولانا صاحب اے وچو ہر کڈو تے میں بڑا راضی ہیں ماں دے پیر تھلے جنت حق کے لیکن ہر نہیں انہیں کہا بڑے تو سغدیری اتھے آکے دس او کیڑیاں مامان جنہ دے پیرہ تھلے جنت ہے 18 ضلع دا سونا دن نائی ابردہ سورج چمکدہ سورج محبت علی دی گواہی پیڑے نائی چمکدہ سورج جمیں اتھے رسول اعلان کیتا نا ملنگ سٹیج آئے بڑے ادب جنال قبلہ کل اجازت دے کہ انہاں ماما دا تعارف کرائے جنہ ماما دے پیرہ تھلے جنت ہے 18 ضلع دا دن نائی ملنگ قبلہ کل اجازت لے کہ مائک تیاک لوگے دے پاسڑے کے پیادے بڑی شان مادی لوگو اللہ نے بڑھائی ہے بڑی شان مادی لوگو اللہ نے بڑھائی ہے بڑی شان مادی لوگو اللہ نے بڑھائی ہے پر گل ہاتھ جیڑی پاکا فرمائی ہے پر گل ہاتھ نبی فرمائی پاکا فرمائی پاکا فرمائی ہے کھیر دے وے جیڑی نہ دے علی پڑھ کے کھیر دے وے جیڑی نہ دے علی پڑھ کے اون دے جائی ماں کوئی نہ ساری دنیا آج جاؤ ماما دی گواہی دیو حیدری